دروازہ میرے ابیرا فرمایا ازمائش میں نا اللہ دے در تے آ کے سوال کریا کر آکھیا من الخوف والجوع فرمایا میں ضرور ازمائش کرانا دشمن دا خوف تیرے دل اندر پا کے میں تیری ازمائش کرانا میرے ابیرا ویکھیا نے فلسطین دے اندر کتنے مسلمان نے میرے ابیرا اللہ دا منن والے آمینہ بلال دا کلمہ پڑھنے والے اسرائیل اسی آپ کہنے اسرائیل مرد آباد اسرائیل حضرت یعقوب علیہ السلام دا نام ہے میرے ابیرا نہیں آکھنا اسرائیل مرد آباد اے آکھنا اللہ اسرائیل دے اندر جتنے یہودی نے اللہ انہا ظالمانو تباہ و برباد کر دے میرے ابیرا اللہ میں دعا کرنا اللہ مجاہدین اسلام دے اپنے گھروں کے اندر قبرہ بندیاں جاریاں نے گھر پہ گھر کر دیتا گیا آج مسلمانوں میرے ابیرا اس موقع دینا اللہ نے فرمایا جدو ایج دی نویت بن جاوے ایج دا موقع بن جاوے فرمایا ان اللہ اشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ فرمایا پھر جہاد فرض ہو جاندہ وے جہاد فرض ہو جاندہ وے میرے ابیرا آج فلسطین دے مسلمان حضرات پریشانی دے اندر مبتلا نے نا انیا حکومتہ میں ایکشن نہیں لے لیا اللہ ذوالجلال دی قسمیں سانوں آرڈر ہو جاوے اسی اور نام دی مدد واسطے پہنچ جائیے کائنات دا بادشاہ مدد کرنے والا وے لیکن اللہ سمیشہ دے اندر اینا مصیبتاں دے اندر پاکے اپنے مومن مسلمان بندے دی ازمائش کر دینے میری ابیرا میں دعا کرنا اللہ جو میں دیاں بابرکت کریاں نے اللہ فلسطین دے مسلمانہ دی اللہ کے ابھی امداد فرما دے میری ابیرا چھوٹیاں چھوٹیاں مسوم کلیاں نو ملبے دے نیچیوں کھڑ کے ہسپتال دے اندر پہنچایا جا رہے ہیں سب کسے دا اترے آوے کسے دا ہاتھ اترے آوے کسے دا بازو کٹیا ہوئے آوے کدی رات نو دعا کریا کر جدو ایماندر بکھی دا اللہ دی قسم نیندہ اڑ جاتی آنے رات نو اینا دی تو کر سمنا میں رات نو مسلح دے آگے دعا کریا کر اللہ مجاہدین اسلام دی مدد فرما دے اللہ اینا ظالمہ یہودیانو اللہ تباہ و برباد فرما دے جنا چھوٹیاں چھوٹیاں مسوں کلیاں تھی ظلم زیادتیاں کیتیاں نے اللہ دا قرآن بولے من الخوف فرمایا میں دشمن دا خوف آکے ازماواں گا تواڈی ازمائش کراں گا میرے ابیرا والجوع ونقص من الاموال والانفس والثمرات فرمایا میں تانوں بھوکیاں رکھ کے ازماواں گا حضرت نبی ایوب علیہ السلام میرے ابیرا اللہ دی عبادت کرنے والے اللہ نے رزق بھی دیتا وے اللہ نے مال بھی دیتا وے اللہ نے اولاد بھی دیتی سب کچھ دیتا وے میرے ابیرا شیطان کہندا وے اللہ نبی ایوب تیری عبادت کردا وے میرے ابیرا اللہ فرماتے نے میرا نبی عبادت کردا تے صرف میری کردا وے اللہ تو تے سب کچھ دیتا وے نا اللہ تو مال بھی دیتا ہے اللہ تو سب کچھ دیتا ہے او خوشحالیاں دے اندر تیرا شکریہ ادا کردا ہے اللہ فرماتے ہیں اگر نبی ایوب ازمائش اندر بھی آ جاوے انہیں جدوں بھی پکارنا ہے مینوں ہی پکارنا ہے میرے در تے آ کے سوال کرنا ہے میرے ابیرا اللہ دی طرف
نبی ایوب دے آزمائش آئی ہے نا پریشانی آئی ہے نبی ایوب دے میرے ابیرا 18 سال بیماری دے اندر رہ کے نا حضرت ایوب علیہ السلام نے نا جدو اللہ نے بیماری اندر رکھیا ہے حضرت ایوب نے 18 سال بیماری دے اندر اے ہویا کہ اللہ مع الصابرین اللہ میں صبر کرانا جڑا بندہ صبر کر لاوے میرے ابیرا اج ساڈے اندر صبر ختم ہو گیا ہے اج ساڈے اندر پریشانی آتی جڑی مین وجہ او صبر کوئی نہیں او کھویلا آ جاوے نا او کو اولاد بھی چھڈ جاندی ہے او کھویلا آ جاوے نا یار بھی چھڈ جاندے نے او کھویلا آ جاوے نا مالدار بھی چھڈ جاندے نے او کھویلا آوے رشتہ دار بھی چھڈ جاندے نے اللہ فرماتے نے جدو اینا موقعاں تے جدو میں تو سوال کرنا میرے کولوں منگنا ہے میرے ابیرا کسی دی گالی دا جواب گالی اندر نہیں دینا کوئی گالی کٹ جاوے انہوں گالا نہیں کٹنی کوئی تھپڑ مار جاوے انہوں گالا نہیں کٹنی بے صبری دا مظاہرہ نہیں کرنا کوئی تھپڑ مارے تے صبر دا دامن پکڑنا میں میرے ابیرا کو جواب نہیں دینا تیرے نال کائنات دا بادشاہ تیرے نالوں مشکل کشاتے حاجت رواوے میرے ابیرا جدو تو گالی دا جواب گالی اندر نہیں دینے گا جدو تو تھپڑ دا جواب تھپڑ اندر نہیں دینے گا اللہ فرماتے ہیں میں پھر تیرا ساتھ بھی دیواں گا میں تیرا دفاع بھی کراں گا اللہ فرماتے ہیں میں تیرا دفاع بھی کراں گا تیرا میں ساتھ بھی دیواں گا میں تیرے نال ہوواں گا تیری عزت دی حفاظت بھی کراں گا تیری عزت اندر میں اضافہ بھی کراں گا تیرے مال اندر میں اضافہ کر دیواں گا میرے ابیرا توجہ کرنا ذرا میرے یہ سمجھ لو سنگر کوئی مزدور آیا دل سنو فیکٹری دا مالک آیا دل سنو میرے ابیرا مزدور دے کولو کوئی غلطی ہو جاوے صبر کریا کر گالیاں نہ دیا کر تھپڑ نہ ماریا کر میرے ابیرا کوئی مزدور کام کرنے والا کوئی غلطی مالک والوں ہو جاوے میرے ابیرا بے صبری دا مظاہرہ نہیں کرنا صبر کرنا میں جڑا بندہ صبر کر داوے میرے ابیرا آج اولاد اپنے ماں باپ تو تانگے وجہ بے صبری ہے ساس نو تو تانگے بے صبری وجہ میرے ابیرا نو ساس تو تانگے بے صبری دی وجہ تو پیر تو پریشان ہے بے صبری وجہ میرے ابیرا اولاد اپنے ماں باپ تو پریشان ہے وجہ بے صبری ہے ٹیچر استاد دیکھو استاد اپنے شاگرد تو پریشان ہے وجہ بے صبری ہے میرے ابیرا سکول والا دوسرے سکول والے تو پریشان ہے وجہ بے صبری ہے فیکٹری دا مالک فیکٹری والے تو پریشان ہے وجہ بے صبری ہے امام مقتدیاں تو پریشان ہے وجہ بے صبری ہے مقتدی امام تو پریشان ہے وجہ بے صبری ہے میرے ابیرا توجہ کرم دے کر برباد ہو گئے بے صبری دی وجہ تو صبر کریا کر کائنات دا بادشاہ اتنی وڈی آفر دے رہا ہے فرمایا صبر کرنا کام تیرا ہوئے گا وبشر الصابرین فرمایا صبر تو کر جاؤ میں اللہ تیرے نال میرے ابیرا صبر بنا دکھ ٹل دے نائی تے صبر دکھاں دا دارو اور صبر بنا یارو وچ مصیبت تے کوئی نہیں بندا مارو اور دکھی دی گل دکھی آئی جانے تے سخیے نو کی خبراں پیار جناب دے موت نے مارے تے تک تک روندے قبراں میرے ابیرا فرمایا جدو صبر ختم ہو جاوے کرام دے کر برباد ہو جاندے نے کرام دے کر تباہ ہو جاندے نے بے صبری دا مظاہرہ نہ کریا کر بے صبری دا دامن نہ پھڑیا کر میرے ابیرا فرمایا انما یوفى الصابرون میرے ابیرا فرمایا صبر کرنا کام تیرا ہوئے گا رحمت کا نزول کرنا کام کائنات دے بعد
خواہشاں دا ہوے گا میرے امیرا توجہ کرنا ذرا میرے پیغمبر علیہ السلام دا غلام ہے میرے نبی دا جانی سارے میرے آقا دے کول آیا وے آکے اندر سونیا اللہ دے نبی نے میرے کو اولاد کوئی نہیں کئی سال گزر گئے اللہ نے اولاد نہیں دیتی میرا نکاح ہویا وے میرے امیرا میرے پیغمبر نے اپنے ہاتھوں اٹھایا وما رمیتا اذ رمیتا ولکن اللہ رما والے ہاتھ اٹھائے نے میرے نبی نے کیا اللہ جدے کو اولاد نہیں اللہ تو دینے تینوں پوچھنے والا کوئی نہیں میرے امیرا اولاد کوئی نہیں ابو طلحہ دے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ہاتھ اٹھائے تے دعا کی دیے نا میرے امیرا کیا اللہ میرے ابو طلحہ نو اولاد عطا فرما دے میرے امیرا میرے پیغمبر دی دعا اللہ نے قبول کی دیے نا اللہ نے ابو طلحہ نو جان دیا بیٹا عطا فرما دیتا ہے یا بولی میں یشاء اناشا و یا بولی میں یشاء الذکور فرمایا بیٹے دے بیٹیاں دین والا میں اللہ میں نہ دیوا تے نبی یعقوب نو میں پتراں دی بارش کر دیوا اگر نہ دیوا تے شعیب نبی نو میں پتر نہ دیوا میرے امیرا میں دے دیا تے میں حضرت ابراہیم نو 84 سال دی عمر دے اندر اولاد دے دیوا میرے امیرا ابو طلحہ نے دعا کی تھی اللہ نے بیٹا عطا کر دیتا اور دیاں تیرے پوت دے او سٹی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا ہمیں لکھ ہم جو آتے موتی رول نے سارے اختیار میرے اللہ کو نے میرے امیرا ابو طلحہ بڑے خوش نے اللہ نے چھان گیا بیٹا عطا کر دیتا میرے امیرا چند دن گزرے نے حضرت ابو طلحہ دا بیٹا بیمار ہو جاتا ہے میرے پیغمبر دا غلام ہے میرے نبی دا جان سارے میرے امیرا حضرت ابو طلحہ اج دل چڑھیا بنا جسے اندر خیال آیا میں تجارت کاروبار کرنے واسطے جا رہا ہوں اپنے بیوی نو سامنے بٹھایا آخیا میں کاروبار تے جا رہا ہوں دعا کری اللہ میرے پتر نو شفا عطا فرما دے اللہ میرے پتر نو صحت عطا فرما دے باپے تے دعا کر دے نے اللہ ساڈے پتر دیاں بیماریاں سانو لگ جاون لیکن میرے بیٹے نو دکھ نہ آوے میرے امیرا حضرت ابو طلحہ چلے جاندے نے جدو حضرت ابو طلحہ گئے نے نا تے پچھو انہاں دا بیٹا انہاں دی بیوی حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ اپنے لال نو اٹھایا نالے پیار کر دیا نے نالے دعا کر دیا نے میں کیا بیٹا بیمار ہوئے نا نالے ماں نماز پڑھ دیے نالے دعا کر دی اللہ میرے لال نو کچھ نہ ہوئے اللہ میرے پتر نو کچھ نہ ہوئے ایدیاں بیماریاں مینوں لا دے اولاد دی خاطر ماں باپ تڑپ جاندے نے جنہاں اللہ نے اولاداں دتیاں پوچھیا کر ذرا جا بچے نو تکلیف آوے پچھلے دناں دی گل میرے بیٹے نے میرا بیٹا تے میری بیٹی ہے پانی دی پیاس لگی ہوئی ہے تے طلاق پی لیا میرے امیرا میں ہاسپٹل دے اندر رہ کے گیا مینوں اوتھے پتہ چلیا کہ اولاد دی تکلیف کتنی ماں باپ نو محسوس ہوتی ہے ماں باپ روتے رہ جاندے نے جنہاں دیاں اولاداں غمزدہ ہوندیاں نے میرے امیرا ہے بچہ ماں نے ام سلیم نے ہاتھ دے اندر پھڑیا نالے پیار کر دیا نے نالے اپنے شہزادے دی پیشانی تو بوسا لے دیا نے میرے امیرا اللہ کئی سالاں تو بعد اولاد دے میرا اوتے محبتاں وکھریاں ہوندیاں نے میرے بھائی انعام اللہ صاحب بیٹھے نے نکاح نو بڑا ٹائم ہویا نا میں جلسیاں دے اندر دعا کردا رہیا میرے امیرا مینوں کہندا کہ کاری جاؤ اللہ نے سب کچھ دیتا اولاد دیاں کمیاں بڑیاں محسوس ہوندیاں نے میرے امیرا میں دعا کیتی نا او بادشاہ پتہ نہیں اس ویلے دیاں دعاواں قبول کر لیتا اللہ نے کئی سالاں تو بعد بیٹی عطا کیتی میں دعا کرنا اللہ میرے بھائی دی اکھاں دی ٹھنڈک بنا دے
دی اولاد نہ ہوے کئی بار صدمے دے اندروں راتاں گزر جاندیاں نے جو میں سلیم نے بیٹے پھڑیا تے نالے روندیاں نے نالے مصلے تے بیٹھ کے دعا کردیاں نے اللہ میرے پتر نو کچھ نہ ہوے کئی سال مانگ مانگ کے لے میں اپنا بیٹا اللہ میں بڑا پیار کرنی اپنے بچے نال اللہ میں بڑی محبت کرنی اپنے لال نال میرا بچہ تھوڑی دیر لیٹ ہو جاوے گھر نہ آوے ماں مصلی ڈال کے دعا کرنی شروع کر دیتی ہے اللہ جتھے میرے پتر دا پیر ہووی اللہ اتھے ہی خیر ہووی کچھ نہ ہووے میرے لالو میرا جمان حقانو بلند کیتا میرا بچے دیا آخری ہچکیاں نے بچے دے آخری شاہ پہ نکل دے ہتھا دے اندر بیٹا موت دی کش دے اندر جا رہا ہے ہتھا دے اندر بیٹا مانو پتہ چل گیا ایک لگ دے جویں میرے پتر نو آج میرا پتر میرے سر تو چلا جاوے گا مانو پتہ چل گیا دل نو رڑکا پین لگ پیا ایک لگ دے جویں میرے لال دیاں جدائیاں دا ویلا آ گیا میرے میرا اولاد دا دکھ اولاد دی جدائی دا صدمہ پوچھنا ہی نہ حضرت نبی یعقوب نو پوچھ 40 سال اپنے یوسف دی جدائی دے اندر رو رو کے اپنی اکھاں دی بینائی ختم کر لئی نبی یوسف نے اولاد دا صدمہ پوچھنا ہی تے نبی نوح نو پوچھ اللہ دی قسم سامنے سمندر دیاں تہاں دے اندر نبی نوح دا بیٹا فوت ہو رہا ہے روتا جا رہا رو کے دعا کیتی ہے اللہ میرے پتر نو نجات عطا کر دے میرے میرا اولاد دا صدمہ بڑا ہوندا ہے اولاد دیاں بڑیاں تکلیفاں ہوندیاں نے ماں باپ نو اج دیاں اولاداں اپنے ماں باپ نو اکھاں کھڈ کے وہاندیاں نے کی کیتا ای ساڈے واسطے کی کیتا ای میرے میرا صدمہ آوے سب تو پہلا اپنے ماں باپ نو دسیا کر میرا بیٹا سلیم دا ہتھاں دے اندر آخری شاہ پیا لیندا آخری ہجکیاں پیا لیندا تے ہتھاں دے اندر بیٹے دی روح پرواز ہو جاندی ہے میرا ماں ہے نا ماں دا دل ہلیا وے کلیجہ چھنی ہویا ماں نالے روندی ہے نالے اپنے مرے ہوئے پتر نو سینے نال لا دیندی ہے اللہ کئی سال تو بعد میں مانگ کے بیٹا لے آؤ اللہ میری اور اولاد کوئی نہیں میں دے نال بڑا پیار کر دی رہی ہوں اللہ میں اپنے پتر نال بڑا محبت کر دی رہی ہوں میرے میرا سمانا والے او بادشاہ دے سامنے احمان میں اپنا چہرہ اٹھایا تے آندی ہے انا للہ و انا الیہ راجعون اللہ مرضیاں تیریاں نے میرے پیغمبر دا غلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں فرمایا آسمان دے فرشتے جدوں اوندے نے روح ملک الموت کڈ کے لے جاندا کائنات دا بادشاہ کہندا وے جدوں توڑے بچے دی روح کڈدا رہیا سی تے اودی ماں دے کی ایکشن سر ماں گئی بھی گئی کہندی سی میرا اللہ دے فرشتے اندر اللہ او کہہ رہی سی انا للہ و انا الیہ راجعون فرمایا اگر انہیں کیا بنا اے نام دا جنت دے اندر ایک محل بنا دیو او دا نام رکھ دیو بیت الحمد میرا بچہ فوت ہوئے بہن ویلے نہ کریا کر رونا جائز بہن ویلے کرنا جائز کوئی نہیں رونا پٹنا تے کرنا بہن ویلا منا ہے جے قرآن و حدیث اندر میرا سلیم نے نا ویکھیا رات دا ویلا وے اجلو رات پین لگی اسی اندر خیال آیا میرا مرکز قرآن دے اندر آنے والو سمندری دیو روشن چمیرو میں تھالے بلام گجرا والا تو آئے ہوئے مسافر مہمان دی آخری گلا اجمان نے اپنے بیٹے نو حتم دے اندر پکڑے زین اندر خیال آیا کہ میرے خاون دے آمدہ ٹائم ہو گیا وے میرے سرتاج دے آمدہ ٹائم ہو گیا وے سرکار مدینہ امام الانبیاء نے فرمایا جدو بیوی نو پتہ چل جاوے میری ماں بہنہ بھی آئیاں نے بیوی نو پتہ چل جائے میرے خاون دے آمدہ ٹائم ہو گیا وے اچھا لباس پا لوے اچھی
بچے نو پچھلے کمرے دے اندر لٹایا جلدی نال غسل کر دیا نے کپڑے پاندیاں نے اچھی خوشبو لاندیاں نے اے شام دا ویلا ہویا وے اے شام دا ویلا دروازہ کھڑکیا وے مند کلوا کون آیا سارے دروازے تے کون آیا وے جو میں سلیم دروازہ کھول دیا نے حضرت ابو طلحہ تیرے لباس کو انج لگدا وے جویں اللہ نے تیرے پتر نو شفا عطا کر دتیاں نے تے ماں دا دل چھمی چھمی ہو گیا اندروں دل پیار ہوندا وے تے ماں رو کے آندی ہے میرے سر تے تاج اللہ نے تواڈے پتر دیاں ساریاں تکلیفاں نو دور کر دتا وے رات محبت دے اندر گزر جاندی ہے تہجد دا ویلا ہویا وے میرے امیر لاڈلی عبادت تہجد اللہ دی خوشنودگی حاصل کرن دا ٹائم ہے تہجد والا میرے امیر رزق منگن دا ٹائم ہے تہجد دا اللہ دے خاص بندے ہوندے نے اللہ جنہاں نو تہجد دی نماز دا موقع دے دیندا وے اللہ دے برگزیدہ ہوندے نے اللہ دے چنے ہوئے بندے ہوندے نے اللہ دے لاڈلے بندے ہوندے نے اللہ انہاں نال محبت کردا جنہاں نو تہجد دا اللہ ٹائم تے موقع دے دیندا وے رات نو اٹھیا کر پچھلی رات دی رحمت رب دی تے کرے بلند آواز ہے کوئی معافی اولاد منگل والا کھلا جے دروازہ میرے امیر رات دی عبادت اللہ نو بڑی پسند ہے میاں تے بیوی غسل کیتا وے رات محبت دے اندر گزر جاندی ہے نا غسل کیتا تے تہجد دی نماز اندر او بابا لذت رات قیام اندر او بابا لذت رات کھلونے دی ہاتھ بن کے کھیندی ہونے دی کائنات دے بادشاہ دے سامنے رونے دی ساکی دے ایک پیار سب جانے نو میرے امیرہ پیاؤ دے بیٹھا جڑا میں نو میرے امیرہ خامل ابو طلحہ میں میرے نبی دی غلاموں میں سناؤ اج رات دی نماز پڑھی ہے نو آدیاں نے میرے سر دے تار میں توڑے نال ایک سوال کرنا چاہنی ہاں میں سوال پوچھنا چاہنی ہاں فرمایا بول کی کہنا چاہنی ہے فرمایا کوئی امانت دے وے وہ دی امانت دے اندر خیانت کرنی چاہیے فرمایا نانا امانت دے اندر خیانت نہیں کرنی چاہیے میرے امیرات پاپے نو آدیاں نے دل تے ہاتھ رکھ کے سنیا نے اللہ نے کئی سال تو بعد جڑا منگ کے بیٹا لیا سینا جڑا کل رات بیمار سینا اللہ نے اپنے کول بلا لیا رات دا بیٹا فوت ہو گیا تے ابو طلحہ دی آنکھاں ڈلیاں پاپے نہ پاپ دے کولوں میں اولاد دا صدمہ برداشت نہیں ہونا اکھیاں مصلے تے بیٹھے ہویا اکھیاں دے اندر ہنجواں دیاں جڑیاں لگ گئیاں نے اندر ام سلیم رات نہیں ہو دسیا رات نو نہیں ہو دسیا دیاں نے رو کے آندیاں نے مینوں صدمہ تے بڑا سی میں اندروں دکھی تے بڑی سا پریشان تے بڑی سا اولاد دی جدائی دے دکھ اندر لیکن میں نبی دی حدیث تے عمل کیتا وے میں صبر کرتی رہی ہوں میرے پاک پیغمبر دا غلام بولیا اندر میں جا کے نبی پاک نو گل سناواں گا ابو طلحہ آئے نے فجر دا ویلا مسجد دے اندر آئے نے مسجد نبوی دے اندر اللہ تعالی سارے آنو مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرماوے ابو طلحہ آئے نے اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں نے میرے پیغمبر سامنے بیٹھے ہوئے نے سرکار مدینہ امام الانبیاء سامنے بیٹھے ہوئے نے میرے آقا نو کہندے نے سونیا السلام علیکم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر میں تواڈے نال ایک گل کرنا چاہنا میرے نبی نو گل سناوندا وے میرے پیغمبر چھم چھم روئی جا رہے میرے نبی نو اپنے چھوٹے بیٹے ابراہیم دی وفات دی یاد آ گئی ہے اج بیٹا میرے نبی دے ہتھاں دے اندر ابراہیم فوت ہویا میرے پیغمبر نو ابراہیم دیاں یاداں آ گئیاں نے میرے امیرا میرے پیغمبر نے گل سنی ہے ابو طلحہ روئی جاندے نے
میرے نبی نے ہاتھوں بلند کیتا میرے ابیرا میرے پیغمبر دے ہاتھ چکے اللہ خالی نہیں موڑدا اللہ کے دعا کی تھی اللہ اس میرے پایا ابو طلحہ نے پچھلی رات دے اندر برکت پا دے میرے ابیرا صبر کیتا نبی دی حدیث دے عمل کیتا میرے پیغمبر نے دعا کی تھی اللہ نے 9 پتر عطا کیتے ہیں اللہ نے 9 دے 9 قرآن دے حافظ دے قاری بنا دیتے ہیں میرے ابیرا صبر کر کے ویکھنا دور جائے کوئی دنیا تے بے صبری نہ کریا کر اپنے چہرے تے تھپڑ نہ ماریا کر میرے ابیرا اے فیصلہ اللہ دا صبر کریا کر آگیا کر الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ و انا الیہ راجعون اللہ تیری امانت تیرے کول اسامی ایک دن تیرے کول آ جانا ہے میرے ابیرا اس واسطے میں کہنا توجہ کرنا میں اس واسطے میں تے محبت نال کہا کرنا اور دکھی تی گل دکھی آئی جانے تے سخی نو کی خبر پیارے جناب دے موت میں مارے تے تک تک رو دے گبرا تے تک تک رو دے گبرا حضرات ایک دن آن والا ہے عظمت شمدر مبتلا کر دیتا جائے گا تو لوگاں دی محفل اندر تینوں تدگار دیتا جائے گا تینوں محفل دے اندر بٹھانا پسند نہیں کیتا جائے گا عظمت شمدر کو دیتا جائے گا پریشانیاں اندر کو نہ دیتا جائے گا گھبرانا نہیں اللہ دی رضا تے راضی رہ کے یہ کہنا اللہ رضیت باللہ اللہ میں تیرے تے راضی ہاں جڑے لوگ تیرے تو حسد دی وجہ تو تیرے تو بغض دی وجہ تو تینوں محفل دے اندر اٹھا دے ورگے تینوں اپنے نام بٹھانا پسند نہیں کرن گے اللہ تینوں ایک طاقت دے گا اللہ تینوں صبر دا بدلہ دے گا لانا تیرے تو شروع ہون گیا تیرے کو ٹائم لے کے تینوں مسجد دے اندر مجلس دے اندر بلایا جائے گا اے اللہ رحمتاں دا نزول کر دے گا پریشان نہیں ہونا گھبرانا نہیں ازمائشاں اللہ دی طرف ہوندیاں نے پریشانیاں اللہ دی طرف ہوندیاں نے اللہ سانو ساریاں نو ازمائشاں پریشانیاں تو محفوظ فرمائے زندہ رہیے اسلام تے اللہ خاتمہ بال ایمان فرما دے آخر